सुबहानल्लाह सुबहानल्लाह, तेरे नातों कुर्बान अल्लाह सुबहानल्लाह। अल्हम्दुलिल्लाह अल्हम्दुलिल्लाह नहमदुहु व नस्तईनुहु व नस्तगफिरुहु व नऊज़ु बिल्लाहि मिन शुरूरि अनफुसिना व मिन सय्यिआति अअमालिना। मन यहदिहिल्लाहु फला मुज़िल्ल लहु व मन युज़लिल्हु फला हादिय लहु। व अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह वहदहु ला शरीक लहु व अशहदु अन्ना मुहम्मदन अब्दुहु व रसूलुहु। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा बारिक अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा बारकता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अम्मा बादु फ़इन अऊज़ु बिल्लाहि अस्समीइल अलीम व बिवजहिल करीम व सुल्तानिहिल कदीम मिनश शैतानिर रजीम। फबिमा रहमतिन मिनल्लाहि लिन्ता लहुम वलौ कुन्ता फज़्ज़न गलीज़ल क़ल्बि लंफ़ज़्ज़ू मिन हौलिक फ़अफ़ु अन्हुम वस्तग़फ़िर लहुम वशाविरहुम फ़िल अम्र फ़इज़ा अज़म्त फ़तवक्कल अलल्लाह इन्नल्लाह
اللہ يحب المتوکلین۔ تیرے نام تو شروع کی تھی گل مولا، تے تیرے ہاتھ وچ لجاں ساریاں نے، تیرے آسرے تے تیری سو مولا، بنا پراں اڈاریاں ماریاں نے، تے بنا جاگ دے کدی دودھ نہیں جم سکیا، اساں کیتیاں کوششاں ساریاں نے، تے جنہ تیرا بوا چھڑ دیتا انہاں جتیاں بازیاں ہاریاں نے۔ ہر قسم دی حمد و ثنا تو بعد تمام تر تعریفات و سردار رب العزت واسطے جو ساری کائنات دا خالق مالک رازق اور نفع نقصان دا مالک ہے، اور درود و سلام آقا دو جہان امام المرسلین والمجاہدین آمینہ دلال پیکر حسن و جمال جگاں دے پیر رب دے حبیب جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک واسطے۔ حضرات سامعین، اس اللہ رب العزت دا بہت بڑا فضل کرم میں اپنے اوپر سمجھنا کہ جس خالق و مالک نے مینوں اپنے دین واسطے چنیا اور اس منزل مقام تک پہنچایا ہے، اور اس جامعہ بدر الہدا دے نکارہ جے عام جے طالب علم نو تیرے نال ہم کلام ہون دی توفیق بخشی ہے۔ حضرات بڑے ہی خوش نصیب تے خوش بخت لوگ نے جنہ رمضان دے مہینے نو پایا، پھر بلکہ پایا ہی نہیں رمضان المبارک دے روزے بھی رکھے، رمضان المبارک دے اندر نمازاں بھی پڑھیاں، قیام اللیل بھی کیتا، قرآن دیاں تلاوتاں بھی کیتیاں، قرآن نو سماعت بھی فرمایا، اور جڑے اے مقام حاصل نہیں کر سکے پھر یقیناً وہ بڑے بدبخت بنصیب لوگ ہوں گے۔ حضرات ذات الہی دا قائل ایک اللہ نو منن والا او دی کوشش ہوندی ہے کہ میں کسے نہ کسے طریقے اپنے مالک دے قریب ہو جاواں، اپنے مالک دے نزدیک ہو جاواں، اور کچھ اور بھی لوگ نے
جڑے بتاں دی پوجا کردے نے، بتاں نوں پوجدے نے، پرستش کردے نے، اور آندے نے کہ اسی اس واسطے کرنے ہیں کہ اسی انہاں دے ذریعے اللہ رب العزت دے نزدیک ہونے ہیں۔ اے گل مکے دے مشرکاں نے بھی آکھی، والذین اتخذوا من دونه اولیاء ما نعبدهم الا ليقربونا الى الله زلفا، اسی لات منات عزا حبل نو دد پکارنے ہاں، انہاں دے ذریعے اسا اللہ رب العزت دے قریب ہونے ہاں۔ لیکن حضرات اللہ رب العزت نے دین اسلام نو پسند فرمایا ہے، اور دین اسلام ہی اللہ رب العزت دا محبوب تے پیارا دین ہے۔ اور اسلام اندر اللہ رب العزت دے قریب ہوندیاں بہت اعمال بیان ہوئے نے، جنہ دے اندروں چند میں ذکر کراں گا۔ پہلے نمبر تے اللہ رب العزت دے نزدیک ہوندا، قریب ہوندا ذریعہ قرآن پاک دی تلاوت ہے۔ جڑا بندہ قرآن دی تلاوت کردا ہے، پڑھدا ہے، اللہ رب العزت دے قریب ہوندا جاندا ہے، قرآن پڑھدا جاندا ہے، اپنے خالق دے نزدیک ہوندا جاندا ہے۔ اور میرے پیغمبر علیہ السلام نے فرمایا، ان اللہ یرفع بہذا الکتاب اقواما ویضع بہ آخرین، اللہ رب العزت اس قرآن دے ذریعے قوماں نوں بلندیاں عطا فرماندے نے، اور اے دے ذریعے ہی اللہ رب العزت قوماں نوں تباہ و برباد فرما دیندے ہیں۔ کی معنی کہ جڑا قرآن دی تلاوت کردا ہے، قرآن پڑھدا ہے، اللہ رب العزت دے ہاں او دا مقام بھی زیادہ ہوندا ہے، مرتبہ بھی زیادہ ہوندا ہے۔ اور جڑے لوگ قرآن مجید نوں چھڈ دیندے نے، اللہ رب العزت دے ہاں انہاں دا مقام و مرتبہ نہ دنیا وچ نہ آخرت وچ۔ دوسری چیز اللہ رب العزت دے قریب ہوندا ذریعہ نماز ہے۔ اور میرے پیغمبر علیہ السلام اللہ رب العزت نے فرمایا، واسجد واقترب، سونیا سجدہ کر تے اپنے رب دے قریب ہو جا۔ بندہ سجدے دی حالت وچ اپنے رب دے نزدیک سب تو زیادہ ہوندا ہے۔ اور میرے پیغمبر علیہ السلام لمبے لمبے سجدے کیا کرتے سن۔ تیسری چیز وہ ہے توکل۔ ہن توکل رکھنا کی دیتے ہوئے اللہ رب العزت تے توکل رکھنا ہے۔ اور بڑے افسوس کی گل ہے کہ آج اسی توکل چھڑ چکے ہیں۔ اللہ رب العزت تو توکل مکا دیتا ہے، اللہ رب العزت تو بھروسہ ساڈا اٹھ گیا ہے، جدی وجہ تو آج اسی پریشانیاں اندر، مشکلات اندر نظر آنے ہیں۔ توکل اگر حضرت نوح علیہ السلام کرنی تے ہر طرف زمین تے اوپر طوفان آندیاں اور بارشاں دا طوفان چلتا ہوئے تے اللہ رب العزت نوح علیہ السلام تی کشتی جودی پہاڑ تے پہنچا دیندے۔ اگر توکل موسیٰ علیہ السلام اپنے رب تے کر لیں تے اللہ رب العزت سمندر دے اندر موٹر وے بنا دیندے۔
اگر توکل اللہ تے حضرت یوسف علیہ السلام کر لیں تے حضرت یوسف علیہ السلام نو اللہ 40 سالاں تو بعد حضرت یعقوب علیہ السلام نال ملاقاتاں کروا دیندے نے اور کنویں جو کڈ کے مصر دا بادشاہ بنا دیندے نے۔ توکل اگر جگہ دے پیر رب دے حبیب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ رب العزت تے کر لیں تے میرے پیغمبر علیہ السلام غار ثور دے اندر نے تے مکے دے مشرک منہ دے کولوں ہو کے آ گئے تے میرے پیغمبر بھی نہیں دسے تے نہ ابو بکر صدیق ہی دکھے نے۔ ان سمجھو نہ مکے آلیاں صداقت نظر آئیے تے نہ نبوت ہی نظر آئیے۔ حضرات سامعین، اللہ رب العزت تے توکل کرنا ایک بہت بڑی چیز ہے۔ جڑا بندہ اللہ رب العزت تے توکل کر لیندا ہے وہ اپنے خالق و مالک دے نزدیک ہو جاندا ہے۔ آج اپنے حالات دیکھیے، میں آنا میں اوی کمالاں اوی میرے کو آ جائے میری جان میں مال بھی کمالاں دولت بھی میرے کو آ جائے، توکل ختم ہو گئے ہے۔ اس مال دا کی فائدہ جدے اندر اپنے رب تے بھروسہ دے توکل ہی کوئی نہیں۔ حضرات توکل کرنا پڑے گا، توکل کریں گے اللہ رب العزت آسانیاں پیدا فرما دیں گے۔ قدرت الہی کے رشتے آج بھی وہی ہیں، اللہ بھی وہی ہے اور اس کے فرشتے بھی وہی ہیں۔ اتر سکتے ہیں تیری مدد کو فرشتے اب بھی، اگرچہ تیرے رشتے ذات الہی سے وہی ہیں۔ اپنے رب نال رشتے مضبوط کرنے پڑیں گے، پھر آسمانہ تو مدداں آن گیاں۔ پھر آج بھی جبرائیل علیہ السلام زمین تے نازل ہو سکتے ہیں، آج بھی اللہ رب العزت فرشتیاں نوں کہہ سکتے ہیں زمین تے جاؤ تے مدداں کرو، یہ سب کچھ کنج ہوئے گا اللہ رب العزت تے اُتے توکل تے بھروسے نال ہوئے گا۔ آؤ میرے پیغمبر علیہ السلام دے سینہ اطہر تے نازل ہونے والا قرآن کی اعلان فرما رہے ہیں، ذرا قریب قریب ہو جاؤ انشاءاللہ نیک لوگاں کی مجلس ہے۔ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا فرشتے ایہوجیاں مجلساں تلاش کرتے ہیں، تلاش کرن تو بعد پھر ایتھے آن کے انہاں نوں اپنے رحمت والے پراں نال ڈھانپ لیندے نے، سایہ کرتے رہندے نے، تے ایتھے فرشتے بھی بیٹھے نے الحمدللہ، کیونکہ نبی پاک علیہ السلام کا فرمان ہے۔ میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد آواز نہیں آئی، میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم تے سینہ اطہر تے نازل ہونے والا اللہ دم قرآن کے اعلان فرما رہے ہیں، فرمایا فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ وَلَوْ كُنْتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ لَانفَضُّوا۔ اللہ رب العزت کہنا کی جا رہے ہیں، اللہ رب العزت نے میرے پیغمبر دے سینے تے نازل قرآن فرمایا فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ، سونے اساں تیانوں نرم دل بنا دیتا ہے، تیاڈے رب دی تیاڈے تے خاص رحمت ہے کہ اساں تیانوں
نرم دل بنایا نرم زبان بنایا نرم حوصلے والا بنایا وَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ وَلَوْ كُنْتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ سونے و ساتیانو نرم دل بنایا تاجی تے اتیادے کو لوگ آن کے بیندے نے تاجی تے تیادے کو جانشین کٹھے ہوندے نے تیادے کو تاجی تے تیادے یارہ دیاں محفلن لگ دیاں نے تاجی تے تیادے کو تیرے صحابہ آن کے بیندے نے میں صدقے تے قربان جاوان اللہ اکبر اللہ حبشے تو چلے سونے بلال آگے آئی حبشے تو چلے بلال آگے آئی کہ جایا سونیا تیری نٹھی زبان دی وجہ تو آیا تیرے نرم لہجے دی وجہ تو آیا آن کے تیرے کول بہ گیا تیرا مرید بن گیا فرمایا سونیا ظلم فارس تو چلے سلمان آگے آئی کہ جایا اللہ جی کے میں آیا فرمایا تیرے نرم لہجے دی وجہ تو آیا تے آن کے بہ گیا روم تو چلے تے سہیب آگئے فرمایا سونے سانتیا دی زبان نو نرم دل بنا دیتا جڑے آ بیٹھے نیو لا بیٹھے جڑے آ بیٹھے نیو لا بیٹھے سارے جاگ نو پل پلا بیٹھے جڑے آ بیٹھے نیو لا بیٹھے سارے جاگ نو پولن پلا بیٹھے چھٹ کے حبش ولید تے روم فارس چھٹ کے حبش ولید تے روم فارس کلی سونے دے پوے تے پا بیٹھے پھری پھر محبتاں ساریاں تے چھری پھر محبتاں ساریاں تے او تے سونے پیغمبر دے نال پیار پا بیٹھے تے اونا سونے رب کولوں اور کی لینا اونا سونے خدا کولوں اور کی لینا او لب محبوب خدا بیٹھے میرے پیغمبر علیہ السلام دے سینہ اتحر تے نازل ہونے والا قرآن فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ وَلَوْ كُنْتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ سونیا ساتھے نرم دل بنایا تاجی تیرے کو لوگ آن کے بیندے نے تاجی تیرے کو یہود و نصارہ آن کے بیندے نے فرمایا سیتیاں بد خلق بنا دے بد اخلاق بنا دے سونیا انہیں لوگ کدی تیرے کو نام دے تیرے جانشین نہ بن دے تیرے سے جانا نساور کرنے والے کدی نہ بن دے لنفضوا من حولک فاعف عنہم واستغفر لہم سونیا انہاں تو در گزر کریا کر غلطیاں ہو جاندیاں ہوندیاں نے سونیا انہاں تو معاف کریا کر انہاں واسطے اپنے رب کول بخش دیاں دعاواں کریا کر واستغفر لہم وشاورہم فی الامر سونے جے مشورے دی لوڑ پوے تے اپنے جان ساراں کو مشورہ بھی لے لیا کر جے کسے مشورے دی ضرورت پوے تے ابو بکر صدیق کو مشورہ لے لیا کر مشورے دی لوڑ پوے عمر فاروق کو مشورہ لے لیا کر مشورے دی لوڑ پوے حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ کو مشورہ لے لیا کر مشورے دی لوڑ پوے حضرت علی المرتضی شیر خدا رضی اللہ تعالی عنہ کو مشورہ لے لیا کر سونے ہم جدو مشورہ کر لویں پھر جدو کسی کام دا ارادہ کر لویں سونے ہم کی کرنا ہے اللہ جی دس دیو کی کرنا ہے فَإِذَا عَزَمْتَ
تھا فتوکل علی اللہ پھر توکل کرنا ہے اپنے رب تے اپنے رب تے بھروسہ کرنا ہے جدو پختہ ارادہ کر لینا کسی کام دا ارادہ کر لینا تے پھر اپنے رب وال ڈوراں سٹ دینی آنے پھر اپنے رب وال بھروسہ کر لینا ان اللہ یحب المتوکلین اللہ رب العزت محبت کردا ہے توکل کرنے والے اللہ رب العزت پسند کردا ہے جڑے او دے تے توکل کردے نے میں پوچھنا وا تینوں کی مسئلہ ہے کہندا ہے میرے منہ تے دانے نکل آئے نے فلاں نے مشورہ دیتا ہے جا اوتھے جا کے دربار تے مہدی دیاں تیلاں رکھ دے تیرے دانے ختم ہو جان گے میں پوچھنا تینوں وہی مسئلہ آدھا بواسیر دا مسئلہ بن گیا ہے بواسیر ہو گئی ہے تے کسی نے مشورہ دیتا ہے اوتھے کسی مشورہ اے دیتا ہے کڑا لے کے دم کر کے پا لے میں تینوں پوچھنا وا تینوں کی مسئلہ ہے اے میرے گھر وچ رزق دیاں کمیاں ہو گئیاں نے میں تینوں پوچھنا وا تینوں کی پریشانی ہے تیرے گھر وچ رزق دیاں مسئلہ بن گیا ہے کنک آٹے دیاں کمیاں ہو گئیاں نے اے فلاں نے مشورہ دیتا ہے گدڑ سنگھی لب لیا گدڑ سنگھی لے آیا گدڑ سنگھی گھر وچ آئے گی تے دانے پڑولے نال دانیاں نال بڑھ جان گے میں تینوں پوچھنا وا اللہ رب العزت نے تینوں گڈی دتی اللہ رب العزت نے تینوں کار دتی میں تینوں پوچھنا وا اچھی طرح کیوں بن لے آئی اے آندا جی نظراں نہ لگ جان ایڈی سونی کوٹھی بنائی ہوں ایڈا سونا بنگلہ بنایا سوں ایڈا سونا گھر بنایا سو اتے کالی ہانڈی موتی مار دیتی سو میں تینوں پوچھنا وا اے کی کیتا اے جی نظراں نہ لگ جان اج تیرے توکلی رب تو اٹھ گئے نے اج تیرے توکلی ختم ہو گئے رب تو اج تیرے توکلی نہیں رہ گئے رب تے تیرے توکل گدڑ سنگیاں تے ہو گئے تیرے توکل درباراں تے ہو گئے تیرے توکل دھاگے تے تیراں تے ہو گئے تیرے توکل چھتراں تے ہو گئے دل توکل رب دے رہائی کوئی نہیں او جگاں دے پیر نو رب نے حکم دیتا ہے سونیا توکل کرنا ہی تے کدے تے کرنا ہی اللہ رب العزت تے توکل کرنا ہے توکل اٹھ گیا اج رب نے توکل اللہ رب العزت تو ختم ہو گیا ہے بھروسہ مک گیا ہے اج پریشانیاں بھی نے ایک کاری صاحب مال بڑا ہے پھر بھی دکھ پریشانیاں اللہ رب العزت دے توکل دے کیتا نہیں ہو اللہ رب العزت دے بھروسہ دے کیتا نہیں ہو او دے تے بھروسہ کرنا چاہیے سی تو بھروسہ گڈیاں تے چھبنیاں چھتراں نال کر لیا تو بھروسہ درباراں دے بیٹھے پیراں تے کر لیا او شہنشاہ دے شہنشاہ اللہ رب العزت چھڑ دیتا ہے بھروسہ چھتراں تے کر لیا تے مالک رب رحمان کو چھڑ دیتا ہے جنہیں تینوں سب کچھ عطا فرمایا ہے جڑا سجدے لے لائے گئے جڑا ہر چیز دے لائے گئے جنہیں تینوں مال بھی عطا فرمایا بندیاں اللہ رب العزت دے قریب ہونا چاہنا ہے تے آپ نے مالک توکل کر آپ نے مالک دے بھروسہ کر اللہ اللہ اس مالک دے حق گہرا بچ ونڈ دے نظرم دینے لوگی سجدے رب دا حق سی قبراں تے جا کے کری آ رہے ہیں سجدے مالک دا حق ہی فقیراں تے وزیراں کو کری جا رہے ہیں اللہ اللہ اکبر مالک دا در چھڑ کے سجدے در مخلوق تے کر دے مالک دا در چھڑ کے سجدے در مخلوق تے کر دے مالک دا در چھڑ کے سجدے در مخلوق تے کر دے رب دے در نو در در ونڈ کے رب دے حق نو در در ونڈ کے رب تو کیوں نہیں ڈر دے
تینوں ڈر نظرانہ لگ جان تینوں ٹینشن ہے جادو نہ ہو جائے تیرے جادو دا مسئلہ نہ بن جائے ٹینشن تے رہندی ہیں جے توکل اللہ رب العزت ہو جائے مالک دا در چھڑ کے سجدے در مخلوق تے کر دے او رب دے حق نو در در وانڈ کے رب تو کیوں نہیں ڈر دے او لا الہ الا اللہ نو لا الہ الا اللہ نو معنی نال پکایا کر لا الہ الا اللہ نو معنی نال پکایا کر سورہ اخلاص دا تو سجنا دل اتے ذکر جمایا کر سورہ اخلاص دا سجنا تو دل اتے ذکر جمایا کر بن توحید دے رب نہیں لبدا بن توحید دے رب نہیں لبدا ایم زد وچ پہ کیوں لڑ دے او رب دے حق نو در در وانڈ کے رب تو کیوں نہیں ڈر دے اللہ واللہ میرے پیغمبر تنال علون والا قرآن فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ وَلَوْ كُنْتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ لَانفَضُّوا مِنْ حَوْلِكَ فَاعْفُ عَنْهُمْ وَاسْتَغْفِرْ لَهُمْ وَشَاوِرْهُمْ فِي الْأَمْرِ فَإِذَا عَزَمْتَ فَتَوَكَّلْ عَلَى اللَّهِ إِنَّ اللَّهَ يُحِبُّ الْمُتَوَكِّلِينَ توکل کدے تے کرنا ہے اللہ رب العزت تے توکل کرنا ہے او اللہ رب العزت تے قرآن دا دوسرا مقام سورہ مزمل اللہ رب العزت دا قرآن کے اعلان فرما رہے ہیں رب المشرق والمغرب لا الہ الا ہوا فاتخذوه وکیلا صدقے تے قربان جاوان میرے پیغمبر علیہ السلام اللہ نے کیا خیر فرمایا رب المشرق والمغرب سونے مشرق دا رب بھی میں مغرب دا رب بھی میں شمال دا رب بھی میں جنوب دا رب بھی میں ہواواں دا رب بھی میں فضاواں دا رب بھی میں فرمایا رزق بھی میں دینا وان رزق لے بھی میں لینا وان اولاداں بھی میں دینا وان نہ دیواں تے میں فرمایا ہوا دا رب بھی میں وان بگڑیاں بنان والا بھی میں وان فرمایا درمدرا چل کشتیاں چلان والا بھی میں وان میرے پیغمبر علیہ السلام فرمایا اللہ جی کی حکم دے کے آرڈر دیں رب المشرق والمغرب لا الہ الا ہوا سوڑے ہم میں ربان مشرق دا رب بھی میں تے مغرب دا رب بھی میں لا الہ الا ہوا سوڑے کوئی نہیں اعلان کوئی نہیں معبود کوئی حاجت روا نہیں کوئی مشکل کشا نہیں اللہ ہوا وہ ایک اللہ الہ ہے تے اگے اللہ رب العزت نے کی فرمایا فاتخذوا وکیلا سوڑیا جدو کام دا ارادہ کر لوے کوئی کام طے کر لوے تے اپنے رب نو وکیل تے سار ساز بنا لین وکیل تے کار ساز مل لئی اللہ جی کی ہوئے گا فرمایا مصیبت زمین تے ہوئے مصیبت آسمان تے ہوئے مصیبت مشرق وچ ہوئے مصیبت مغرب وچ ہوئے مصیبت شمال وچ ہوئے
مصیبت جنوب وچ ہووے فرمایا سونیا جے تینوں لوڑ پوے گی تے اپنی مصیبت نو میرے سپرد کر دئی میں تیریاں مصیبتاں نوں دور کر دیواں گا آمنہ دلال علیہ السلام نے توکل کرنا پیا تے اپنے اللہ رب العزت تے کرنا پیا توکل بہت بڑی چیز ہے اللہ رب العزت توکل دے ذریعے اپنے بندیاں میں بہت چیزاں دے نال نوازتے ہیں اج اساں توکل تاگیاں تے کر لیا ہے توکل مزاراں تے ہو گیا ہے توکل پیراں فقیراں تے ہو گیا ہے رب دے در چھڑ دیتا ہے او اللہ رب العزت دا قرآن کے اعلان فرما رہے ہیں رب المشرق والمغرب لا الہ الا هو فاتخذه وکیلا او اللہ تو علاوہ کوئی الہ نہیں آج اسی در در تے جا کے سجدے کرنے ہیں اللہ رب العزت نے بندیا رمضان دا مہینہ دیتا ہے تاکہ بندیا تو میری پہچان کر لویں تاکہ تو منو پہچان لویں کہ میں تیرا خالق و مالک ہوں میں تیرا خالق و رازق ہوں میں تیرا بادشاہ ہوں میری عبادت کرن میرے تے توکل کرن فرمایا کبھی نہ مٹنے پائے گا لا الہ الا اللہ کبھی نہ مٹنے پائے گا لا الہ الا اللہ نالے لا الہ پڑھنے تے نالے غیران دیاں بھی پوجا کرنے نالے لا الہ پڑھنے نالے درباراں تے بھی جانے نالے لا الہ الا اللہ آنے پھر بھی رب نال شریک ٹھہرائی جانے کبھی نہ مٹنے پائے گا لا الہ الا اللہ یہ قبر تیری چمکائے گا لا الہ الا اللہ کبھی نہ مٹنے پائے گا لا الہ الا اللہ یہ قبر تیری چمکائے گا لا الہ الا اللہ وہی تو سب کا داتا ہے اسی سے سب کا ناتا ہے وہی تو سب کا داتا ہے اسی سے سب کا ناتا ہے اور کسی سے کیا لینا لا الہ الا اللہ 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 رب العزت دے قرآن دا تیسرا مقام آتے نو میں اللہ میرے پیغمبر اللہ رب العزت دے برگزیدہ پیغمبر حضرت جناب خلیل اللہ علیہ السلام نے ملاقاتاں کروائیاں میرے اللہ رب العزت دے بڑے پیارے نبی خلیل نبی دوست نبی حضرت ابراہیم علیہ السلام اینی پریشانیاں آ گئیاں مصیبتاں آ گئیاں اللہ رب العزت نے آزمائشاں آ گئیاں تے اللہ رب العزت دا قرآن کے اعلان فرما رہے ہیں فرمایا ربنا علیکا سورۃ الممتحنہ ربنا علیکا توکلنا وإلیک انبنا وإلیک المصیر حضرت ابراہیم علیہ السلام تے مشکل آئی تے پکاریا کنوں تے توکل کی دیتے کیتا ہے اللہ تے مال دولت تے توکل نہیں کیتا یاراں دوستاں تے توکل نہیں کیتا تے اپنے رب نو پکارے تے کی آندے نے ربنا توکلنا إليك أنبنا وإليك المصير
اپنے رب نو پکارے ہے ربنا علیک توکلنا وإلیک عنبنا وإلیک المصیر۔ اللہ ایک پاسے سارے مشرک کھلوتے نہیں، اینا آگ جلا دیتی تے فرمایا ربنا توکلنا، ابراہیم پریشان نہ ہوئی، تو میرا دوست تے گھبرائی نہ۔ اللہ جی پھر کی کرتے ہیں؟ عرشاں تو آواز آ گئی ربنا توکلنا الیک انبنا والیک المصیر۔ میرے ابراہیم نے رب دے توکل کر لیا، میرے ابراہیم نے عرشاں والے خدا دے توکل کر لیا تے ہن ویکھن راک جڑی آسمان نال گلاں کر رہی ہے، ایڈی تیز اگ جلائی گئی تے عرشاں تو آواز آئی سونے میرے ابراہیم گھبرائی نہ، پریشان نہ ہوئی، اگ جے چھلانگ مار دئی۔ اللہ جی پھر کی ہوئے گا؟ اگ جے چھلانگ مارنا تیرا کام ہے، تے رب دے قرآن نے بیان کیتا قُلْنَا يَا نَارُ كُونِي قُلْنَا يَا نَارُ كُونِي بَرْدًا وَسَلَامًا۔ ابراہیم اگ جے چھلانگ مارنا تیرا کام ہے، اگ نو نار گلزار کر دینا میں رب دا کام ہے۔ اللہ رب العزت دے نبی حضرت ابراہیم نے توکل اپنے رب تے کیتا ہے۔ لوگوں توکل کرو توکل کرو۔ اللہ اکبر اللہ۔ صحیح البخاری سے حدیث تفسیر ابن کثیر نے اپنی تفسیر اندر اس واقعہ نقل فرمایا ہے، اور حدیث بھی حضرت صحیح البخاری دی حدیث بھی ہے۔ میرے پیغمبر علیہ السلام دے صحابہ بیان کر دینے اسے ایک سفر تو واپس آئے، راہ دے اندر ایک پڑاؤ ڈالے ہیں، ایک جگہ دے پڑاؤ ڈالے ہیں، بیٹھے ہیں درخت سارے کانٹے دار درخت نے، تھوڑی تھوڑی چھائیں تے ایک درخت ایسا ہے جی چھاں بڑی گنی ہے تے ساں کیا اے دے تھلے نبی پاک صلی اللہ علیہ وسلم آرام کر لیں گے۔ نبی پاک واقعہ سونے تُسے اتھے آرام کر لیں تھکے سن، کوئی 2 صحابہ اتھے پہ گئے، کوئی 2 اتھے، کوئی 4، کوئی 8 درخت لب لب کے پہ گئے، لمبے پہ گئے نے۔ سفر دی تھکاوٹ دی وجہ تو جلدی نیند آ گئی ہے تے میرے پیغمبر علیہ السلام نے اپنی تلوار نو درخت دے نال لٹکا دیتا ہے تے میرے پیغمبر بھی لیٹ گئے نے، لمبے پہ گئے نے تے سو گئے نے۔ ہن ایک دشمن تاک اندر ہے، ہن ایک دشمن نے ویکھے ہے جانسار بھی ستے نے، وفادار بھی ستے نے، جانسار صحابہ بھی جانا قربان والے کرن والے بھی ستے نے۔ ہن آئے ہیں انہیں آن کے تلوار پکڑی ہے، میرے پیغمبر نو جرگا کے کی آندا ہے میں یمنعوک منی، میں یمنعوک منی، دسو میرے کو تینو کون بچائے گا؟ توکل جدو رب تے ہوئے، ایک کافر نے آن کے آکھیا میں یمنعوک منی، دسو میرے کو تینو کون بچائے گا؟ جڑے وفادار بھی ستے نے، جڑے جانسار بھی ستے نے، تسی کلے ہو تے تلوار تیاری میرے ہاتھ وچ ہے، کون بچائے گا؟ تے میرے پیغمبر نے کیا کہ فقلت اللہ، فرمایا میرا رب مینوں بچائے گا۔ فرمایا او سن کافران تم بہت پرورش کرنا ہے لات دین، تم بہت پوجا کرنا ہے عزا دین، تم پوجا کرنا ہے حبل دین، میں ماننا ہوں ایک رب نو، میں ایک علا دین عبادت کرنا ہوں، میں بھروسہ نہیں کرتا ان جان ساراں تے بھی، میں بھروسہ نہیں کرتا ان وفاداراں تے صحیح۔ سن کافراں جڑی تلوار تو اپنے ہاتھ وچ پکڑی ہے اے میری تلوار ہے، میں تے اے دے
تے بھروسہ نہیں کردا فرمایا فقلت اللہ میں بھروسہ کرنا وا تے اپنے رب تے کرنا وا تے کافر دے ہاتھ وچ تلوار چھوٹ کے ڈگ پئی تے میرے پیغمبر نے فرمایا میرے پیغمبر نے تلوار چکی فرمایا دس تینوں کون میرے کول بچائے گا کافر نے کیا کہنا خدا توکل اللہ رب العزت تے ہوندا تے آندا مینوں وی او بچائے گا جنہاں تہنوں بچا لے ہیں میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے واو فرما دیتا ہے اللہ رب العزت دے قرآن دا چوتھا مقام میرے پیغمبر علیہ سورۃ یوسف فرمایا ان الحکم الا للہ سورۃ یوسف حضرت یعقوب علیہ السلام نے اپنے پتراں نوں جمع کر لیا تے کیاں دے نے انل حکم الا للہ او پترو حکم زمین تے صرف اللہ دے چلدا ہے او مشکل کشا بھی ہوے حاجت روا بھی ہوے بگڑیاں تارن والا بھی ہوے فرمایا بگڑے کام بنان والا بھی ہوئے اوہی حاجت روا ہے وہی مشکل کشا ہے خود تو علاوہ الہ کوئی نہیں اللہ اکبر اللہ ٹوٹے رشتوں کو وہ جوڑ دیتا ہے ٹوٹے رشتوں کو وہ جوڑ دیتا ہے باتیں رب پہ جو چھوڑ دیتا ہے ٹوٹے رشتوں کو جوڑ دیتا ہے باتیں رب پہ جو چھوڑ دیتا ہے اس کے لطف و کرم کا کیا کہنا اس کے لطف و کرم کا کیا کہنا لاکھ مانگو تو کروڑ دیتا ہے بگڑے کم بناؤندا اللہ جے سارے بگڑے کم بناؤندا اللہ جے ماڑیاں دی گل بناؤندا اللہ جے تھک گئے نہیں اللہ تینوں سلامت رکھے بگڑے کم بناؤندا اللہ جے ماڑیاں دی گل بناؤندا اللہ جے مینوں یاد کر میں تینوں یاد کراں مینوں یاد کر میں تینوں یاد کراں وچ قرآن دے اللہ فرماؤندا جے بگڑے سارے کم بناؤندا اللہ جے قرآن دے وچ کتھے فرمایا فذکرونی اذکرکم واشکروا لی ولا تکفرون اللہ اکبر اللہ جناب یعقوب علیہ السلام نے اپنے پتراں نوں جمع کر لیا تے آندے کی نے انل حکم الا للہ علیہ توکلت علیہ فلیتوکل المتوکلون حضرت یعقوب علیہ السلام نے اپنے بیٹیاں نوں آکھیا او پترو حکم صرف اللہ دا ہی چلدا ہے زمین تے بادشاہ بھی ہوئی ہے مشکل کشا بھی ہوئی ہے حاجت روا بھی ہوئی ہے تے باپ جی کی حکم ہے وہ علیہ توکل تو میں رب دے بھروسہ کرنا وا تے تسی بھی رب دے توکل کرو وعلیہ فلیتوکل المتوکلون تے ہر ایک نوں توکل اپنے رب تے کرنا چاہیے بھروسہ اپنے رب تے کرنا چاہیے سانوں والے توکل ہو گیا میں آنے والے توکل اپنے ہتھاں دے بڑا ہے او وعدہ مان تے اپنے ہتھاں دے رب دی اونوں ہی کھوائی آندا ہے جے ہاتھ بھی کوئی نہ بندیاں نہ توکل اپنے ہتھاں دے نہ کریں توکل اپنے پیراں تے نہ کریں کہ میں چل رہا ہاں
توکل کرنا ہی تے رب دے کریم اج مال ہے رب نے تینوں مال دیتا ہے مال تے بھی توکل نہیں ہو کرنا توکل کرنا ہی تے صرف رب دے کرنا ہی بندائنک جے بھی پری جیسے دی تر پیا منڈی مولوی صاحب راج میرے یہ کدھر ہے جی میں ماج خریدن چلا ہوں میرے کول پیسے پڑے تو مولوی صاحب آندے نے انشاءاللہ اے مولوی جی تو ہاں کی کم پڑے ہیں انشاءاللہ کہوں گیا منڈی آ گیا واپس کھا لیا مولوی صاحب نے پوچھا ہاں کھا لیا تھا آ گیا اے جی مولوی صاحب میں گھروں نکلیا انشاءاللہ اگوں تسی ٹکرے انشاءاللہ میں منڈی گیا انشاءاللہ اوتھے جیب کٹی گئی انشاءاللہ تے میں واپس آ گیا انشاءاللہ پہلے ہی رب تے توکل کر کے نکل مال تے توکل نہ کر کی پتہ باہر نکلیں لکھاں جیب چ پا کے نکلیں تے اگوں ڈاکو لوٹ کے لے جان کوئی علم نہیں توکل کرنا تے رب تے کرنا آؤ آخری دو چار باتاں سناواں تے اپنی گل نو ختم کراں جامع ترمذی روایت سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ جڑی میں روایت بیان کرنے لگا ہاں اگر اس روایت دی سمجھ آ گئی سمجھو اللہ رب العزت تے توکل کرن دی سمجھ آ گئی اللہ رب العزت تے توکل تے بھروسہ کرن دا سمجھ آ گیا میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے کی فرمایا لو انکم توکلون علی اللہ لو انکم توکلون علی اللہ توکل لو انکم توکلون علی اللہ حق توکلہ لرزقتم کما یرزق الطیر فرمایا اگر تسی اللہ رب العزت تے توکل صحیح طریقے نال کر لو اللہ رب العزت تے توکل اچھے طریقے نال کر لو تے اللہ رب العزت تینوں پرندیاں وانگو رزق دے تینوں پرند تے چرند وانگو رزق دے اللہ رب العزت تینوں پرندیاں وانگو رزق کھلائے کی سمجھن فرمایا ایک پرندہ اپنے گھونسلے وچ آندا ہے سویرے اٹھدا ہے ہن توکل دا معنی کئی لیندے نے توکل کر لیا بیٹھ جو آپ ہی آئے گی پکی پکائی تے کھا لواں گے نہیں تے نہ سی رب دے توکل تے کیتا نہیں توکل انج کرنا ہے جے پرندہ کرتا ہے اپنے رب تے توکل میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا اگر توکل اپنے رب تے انج کر لو جے پرندہ توکل کر لوندا تے اللہ رب العزت تانوں رزق انج کھلائے جنج پرندیاں نو کھلاندا ہے ہن اے پرندہ اپنے گھونسلے وچ اے صبح صبح خالی پیٹ بیٹھا ہے کوئی ذریعہ نہیں کوئی معاش نہیں انج اڑیا تے اڑدا جا رہا ہے نہ اے فیکٹری چلا ہے نہ اے دیہاڑی کرن چلا ہے نہ اے مزدوری کرن چلا ہے نہ اے ملازمت کرن چلا ہے کتھے چلا ہے کوئی پتہ نہیں اس پرندے نو اپنے آپ دا پتہ نہیں میں کدھر چلا ہاں تے چلدے ہاں نال ڈھاریاں ماردا جا رہا ہے نال اڑدا جا رہا ہے اپنے رب دیاں تسبیحاں بیان کردا جا رہا ہے اپنے رب دیاں حمداں بیان کردا جا رہا ہے اپنے رب دیاں حمداں ثناواں کردا جا رہا ہے اڑدا جا رہا ہے تے اللہ تو آواز آئی فرمایا پرندے نے آکھیا ہلوڑیا میرا کام تسبیحاں بیان کرنا ربا تیرا کام میں کھلا پلا دینا اللہ تے توکل کر کے نکلدا پرندہ اللہ تے توکل کر کے نکلیا پرندہ تے اللہ رب العزت نو کھان نو وی دیندے نے پین نو وی دیندے نے تے شام نو سیر ہو کے رج کے پرندہ اپنے گھونسلے وچ آندا تے تعریفاں اپنے مالک دیاں کردا ہوندا سانو نہیں پتہ کہ تعریف کردا اپنے مالک دے سانو نہیں پتہ کہ حمداں ثناواں بیان کردا اپنے مالک دیاں سانو نہیں پتہ کہ گن گاندا اپنے مالک دے تے جان دیو اللہ رب العزت نو رزق کنج دا دیندے نے انج سمجھو
جو آ باغ ایک بہت بڑا باغ امروداں دا باغ ہے او دے وچ تسی داخل ہوندے ہو تے تسی ہن ویندے ہو سب تو میٹھا تے سونا پھل کیڑا ہے تے فرمایا جنوں پرندے ڈگیا ہوئے گا وہ سب تو میٹھا تے سونا پھل ہوئے گا اللہ رب العزت انج دا رزق کھلاندے نے پرندیاں وہ تو توکل کرتے صحیح اپنے رب تے آتے صحیح فَإِذَا عَزَمْتَ فَتَوَكَّلْ عَلَى اللَّهِ إِنَّ اللَّهَ يُحِبُّ الْمُتَوَكِّلِينَ اللہ اکبر اللہ یہ پرندہ توکل کر دے انج توکل کر یہ توکل کر کے اپنے حجرے وچ اپنے پنجرے وچ بہ نہیں جاندا کہ ہن میں توکل کر لیا رب کھلائے گا تے کھا لواں گے نہیں ذریعہ تو کرنا ہے کوشش تو کرنی ہے رب تے توکل کر کے نکل ذریعہ تو کرنا ہے کوشش تو کرنی ہے اللہ برکتاں بھی پا دے گا اللہ کام بھی عطا فرما دیں گے کوشش تے توکل تو کرنی ہے تے بھروسہ رب تے کر لیں آؤ آخری واقعہ بخاری دے اندر حدیث سمجھی میرے پیغمبر علیہ السلام فرماتے نے اپنے صحابہ بٹھایا ہے کہ بخاری دی حدیث ہے پیغمبر علیہ السلام فرماتے نے بنی اسرائیل دے دو بندے سن انہیں نہ دو بندیاں نے کیتا کی ہے میرے پیغمبر علیہ السلام اپنے صحابہ نو بیان کر دینے فرمایا ایک بندہ انہیں دوسرے بندے کو سوال کر لیا ہونے اس سوال کیتا ہے کہ منو قرضہ دے دے اشرفیاں 1000 اشرفیاں چاہی دیاں تے اس بندے نے آکھیا کوئی گواہ پیش کر تے انہیں آکھیا گواہ زمین تے کوئی نہیں آسمانہ تے رب گواہ بیٹھا ہے انہیں آکھیا کوئی زامن پیش کر انہیں آکھیا زمین تے زامن کوئی نہیں آسمانہ تے زامن خدا بیٹھا ہے انہیں اس گل تے خوش ہو کے 1000 اشرفیاں دے دیتیاں انہیں 1000 اشرفیاں لیاں نے 1000 اشرفیاں پھڑیاں نے تے نکلے اپنے علاقے والے لوگ دیتا ہوں اپنے علاقے والے سفر شروع کیتا ہوں سمندر تے آیا کشتی تے بیٹھا تے اپنے علاقے دے اندر آ گیا وقت گزرتا گیا ٹائم لنگتا گیا آخر وہ دن آ گیا جس دن پیسے رقم واپس کرنے سے انہیں نے اشرفیاں چکیاں نے تھیلے وچ پائیاں نے تے تر پیا دریا وال سمندر وال تر پیا جا کے ویکھیا کہ کشتی کوئی نہیں ویکھیا بیٹھا کشتی نہیں ملی بیٹھا رہا وقت گزر گیا کافی ٹائم ہو گیا دن گزرن سے کہ چیز سوچے کہ آج وعدہ کیتا سی اس بندے نال کشتی ملی کوئی نہیں تے رقم کے پہنچاواں گا توکل وے اس بندے دا توکل نے کیتا لکڑی پھڑی اونوں پھاڑیا اونوں کھوکھلا کیتا او دے وچ اشرفیاں تریا نال کروکان لکھ دیتا تے اونوں بند کر کے دریا دے سپرد کر دیتا سمندر دے سپرد کر دیتا تے نال آکھ دیتا اللہ تینوں سامنے بنایا سی اللہ تینوں گواہ بنایا سی تے سونیا اج دے دن وعدہ کیتا سی سونیا اج دے دن وعدہ کیتا سی اے شرفیاں تے اونوں واپس کرنیاں سن تے یا اللہ اینوں میں سمندراں دے حوالے کر دتا اے اس آدمی تک پہنچانا تیرا کام ہے آپ واپس آ گیا اور ادھروں او جنہیں لینیاں سن او بھی دریا دے سمندر دے کنارے پہنچ گیا کہ اج مینوں اشرفیاں دین آونا ہے یا کسے دے ہاتھ کلا دینیاں نے ہن ویکھیا ٹائم کافی گزر گیا وقت کافی گزر گیا تے کوئی نہیں آیا جان لگا واپس تے دریا دے کنارے ویکھیا کہ یہ لکڑ پئی ہے تے آکھیا خالی ہاتھ ضرور جانا ہے کر خالی ہاتھ کیوں جانا ہے لکڑ چک
چکی تے لے گیا سوچیا کہ بالن دے کام آئے گی سکاواں گا تے جلان دے کام آئے گی جا کے ویکھیا اینو پھاڑیا وچوں اشرفیاں نکلیاں نے تے بڑا حیرت مند ہویا تعجب مند ہویا تے او رکا پڑھیا تے رکے تے کی لکھیا اے میں تہاڈی امانت جڑی سی واپس کر رہا وا رکے تے لکھیا تے اشرفیاں اس بندے نو مل گئیاں ہن او جن لیاں سن وہ کچھ دناں تو بعد دریا تے آیا اشرفیاں ہزار نال لیاں نے تے تر پیا پھر واپس کرنا تے بیٹھا کشتی تے تے اس بندے کول پڑ گیا جا کے آندا جناب آ اشرفیاں نے میں جاگے وعدے تے پورا نہیں پڑ سکیا کیونکہ مینوں کشتی نہیں سی ملی سی کہ انہاں آکھیا نہیں اے اشرفیاں تہاڈیاں نے اللہ تے توکل کر کے تساں جڑیاں دریا وچ بہا دتیاں سن او مینوں مل گئیاں نے اللہ رب العزت نے فرمایا ان اللہ یحب المتوکلین اللہ رب العزت توکل کرنے والے پسند فرماتا ہے او بندیا رب تے توکل کر بھروسہ کر اللہ رب العزت دے در تے آ تے صحیح او دے در تے آن کے دے کول مانگ تے صحیح نال تے بھروسہ رکھ کہ مالک مینوں دے گا مالک مینوں عزت نال نوازے گا مالک مینوں ہر چیز عطا کرے گا تے رب دے در تے آن کے آکھیا کر ربنا آتنا دنیا نہیں صرف منگنی آخرت منگیا کر ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرہ حسنۃ وقنا عذاب النار اللہ اکبر اللہ رب کولوں منگ بندیا جتوں موڑ نہ تھوڑو رب کولوں منگ بندیا جتوں موڑ نہ تھوڑو پردے کج لیندا بندہ عمراں دا چور ہووے رمضان نہ گیا دو تین دن رہ گئے نے اجے بھی موقع ہے اپنے رب دے در تے آ او تے چوراں نو معاف فرما دیندا ہے 100 قتل کرن والے نو معاف فرما دیندا ہے رب کول منگ بندیا جتھے موڑ نہ تھوڑو پردے کج لیندا بندہ عمراں دا چور ہوئے قرآن دیاں پڑھ ایتاں وچ شک کوئی نہیں قرآن دیاں پڑھ ایتاں وچ شک کوئی نہیں رب دیاں سجدیاں وچ بندیاں دا حق کوئی نہیں ولی پیر پیغمبراں دا پاویں رتبہ ہووے پردے کج لیندا بندہ عمراں دا چور ہووے فبما رحمت من اللہ لنت لهم ولو كنت فظا غليظ القلب واعف عنهم فاستغفر لهم وشاورهم في الامر فاذا عزمت فتوكل على الله ان الله يحب المتوكلين اللہ سے دعا ہے جو میں سنایا ہے اور جو تمہیں سنیا ہے میرے سمیت سب عمل کرن دی توفیق عطا فرمائے واخر دعوانا الحمدللہ